السلام علیکم تو سنے دے پے سارا یوٹیوب چینل مستاق افیشل 2 سارے چینل کو جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا شروع کرن دے پے اج دی مزیدار ویڈیو ماشاءاللہ ویور نوٹ تے سبسکرائب کرو نوٹ تے پہلے دن بھائی دے نوٹ کرے مر لے اور تفریح میں چیک کرو ماشاءاللہ سونا سندا ہے ویڈیو نال جڑا تو میں سنا تو مکمل مزہ آ گیا سواری چیک کرنے کول ون کے نزدیک ون کے چیک کرو